جیڑا بندہ یہ چاہتا ہے کہ میرے مرن تو بعد میری قبر دے اندر ثواب دا ٹی سی ایس قیامت تک جاری رہے، وہ اپنے بچیاں چو ایک بچہ حافظ قرآن بنا دے، بچی نو دین پڑھا دے، بچے نو دین پڑھا دے۔ اگر اپنی بیٹی نو پڑھا ہے، دین پڑھایا، وہ دی تربیت کیتی ہے، وہ دی شادی کر دیتی ہے، نبی علیہ السلام نے فرمایا میں تے او مرد شخص جیڑا ہے جنت دے اندر ایویں ہوواں گے جویں آ دو انگلاں نے، انہاں انگلاں دے اندر کوئی فرق نہیں، او دے اور میرے درمیان جنت چ کوئی فرق نہیں ہوئے۔ تو نبی علیہ السلام دے آن دا مقصد کوئی یہ یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ، آپ دے آن دا دنیا تے مقصد یہ وے قرآن اور حدیث دا پڑھانا۔ کتاب تو مراد قرآن ہے اور حکمت تو مراد محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم۔ تمام محدثین نے، بریلوی علماء نے بھی اپنی تفاسیر دے اندر یہ بات لکھی ہے۔ تفسیر کبیر چ امام رازی نے لکھی ہے، روح المانی چلوسی نے لکھی ہے، اضواء البیان چ مختار احمد شنقیطی نے لکھی ہے، ضیاء القرآن چ پیر کرم شاہ نے لکھی ہے۔ اس طرح مولانا غلام رسول سعیدی نے اپنی تبیان القرآن قرآن دی تفسیر لکھی ہے۔ بریلوی مسلک دے بہت بڑے مفتی اور عالم نے، انہوں نے بھی یہی لکھے کہ کتاب تو مراد قرآن ہے اور حکمت تو مراد محمد دی حدیث ہے۔ توجہ میرے بار رکھو، صحیح بخاری ہے کتاب الرؤیا، نبی علیہ السلام بیٹھے نے، ایک عرابی آیا پینڈو بندہ، وہ آ کے کہنے لگا جی مجھے ایک خواب دی تعبیر دسو۔ آپ نے فرمایا کی خواب ہے؟ آندا جی آسمان تے بدلی بڑی چمکیلی ہے، او دے اندر نورانیت بڑی، او دے وچوں نا دو قطرے ڈگدے نے پے، ایک گھی دا ہے ایک شہد دا ہے، تھلے لوگ جمع نے بے شمار، ہر بندہ چاہتا ہے منو گھی تے شہد منو مل جائے۔ ایک پاسے رسی لمکی ہے، وہ دینا ایک بندہ چڑھیا ہے، دوسرا چڑھیا ہے، تیسرا چڑھیا ہے نا، تو اللہ کے رسول اور رسی ٹوٹ گئی، ثم غسیلا، رسی نو پھر ملایا گیا۔ منو اس خواب کی تعبیر دسیا جی کی، نبی علیہ السلام اجے بولے نہیں، تعبیر الرؤیا خواباں دی تعبیر دا علم اللہ نے وافر مقدار چ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو عطا کر چھڑیا۔ وہ کول بیٹھے نے، آندے نے اللہ دے رسول اجازت ہوئے تے خواب دی تعبیر میں دس دیا۔ یہ دا مقصد ہے کہ جتھے نبی حاضر ہوئے، ناظر ہوئے، زندہ ہوئے، اتھے ابو بکر بھی اپنی مرضی نہ نہیں بول سکتا جب تک اللہ دے رسول اجازت نہ دے۔ تو میں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنی مرضی نہ نہیں بول۔ آقا فرماتے نے ابو بکر یار خواب دی تعبیر تو دس لے۔ حضرت ابو بکر صدیق فرمان لگے اللہ دے رسول وہ جڑی آسمان تے بدلی بڑی چمکیلی ہے نا، جدے اندر نورانیت بڑی ہے، یہ تو مراد ہے شریعت، تو جیڑا گھی دا قطرہ پہ ڈگدا ہے نا، یہ تو مراد ہے قرآن، تے شہد دے قطرے تو مراد ہے قرآن دی مٹھاس، تو جڑے تھلے لوگ جمع نے وہ تھوڑی امت ہے، تو جڑی رسی لمکی ایک بندہ دوسرا تیسرا چڑھیا ہے، یہ تو مراد تھوڑے تو بعد خلافت ہے۔ نال ہی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرمان لگے میں خواب دی تعبیر صحیح دس لئی۔ آقا فرماندے نے ابو بکر غلطی کر گیا ہے،
इत्थे हुण जिहड़ी अरबी मतन है ना, जिहड़ा मदारस च पढ़ाया जाता बुखारी का, मैं उहदी गल कर रहा। इत्थे हदीस खत्म हो गई। जदों आका ने फरमाया ना अबू बकर तू गलती कर गया है, इत्थे हदीस खत्म हो गई। इस हदीस के थले हाशिए के अंदर अल्लामा तहावी हनफियां दे बहुत बड़े इमाम ने, उन्होंने इस हदीस के हाशिए थले तशरीह के अंदर बात लिखी है कि जेड़ी अबू बकर ने गलती की थी ते आका ने फरमाया अबू बकर तू गलती कर गया। वो गलती ये सी कि घी के कतरे तो मुराद कुरान है, शहद के कतरे तो मुराद कुरान की मिठास नहीं बल्कि मुहम्मद की हदीस है, क्योंकि कुरान चाहे वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा, कि आपने एक कुरान पढ़ाया है और एक बोलो हदीस पढ़ाई है। हिकमत तो मुराद की है हदीस। और हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने जदों बैतुल्लाह बनाने तो बाद दुआ की थी तो उन्होंने भी विच यही बात कही है, फरमाया रब्बना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा वयुज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने दुआ की थी, अल्लाह मैं तेरा घर बैतुल्लाह बना देता है। हुन मंगण वाले भी नबी ने, आमीन कहन वाले भी नबी ने, मंगण वाले खलीलुल्लाह ने, आमीन कहन वाले इस्माइल ज़बीहुल्लाह ने। जिथे मंगदे ने वो बैतुल्लाह, जो मंगदे ने वो मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। उथे आखिरी अल्फाज की ने, इन्नका अंतल अजीजुल हकीम। हुन अजीजुल हकीम कौन है? युसब्बिहु लिल्लाहि मा फिस समावाति व मा फिल अर्ज अर्जिल मलिकिल कुद्दूसिल अजीजिल, बोलो मालिकिल कुद्दूसिल अजीजिल हकीम। उथे इब्राहीम अलैहिस्सलाम ने फरमाया जी इन्नका अंतल अजीजुल हकीम, अल्लाह तू अजीजुल हकीम है, गालिब हिकमत वाला है। इथे दसिया अजीजुल हकीम कौन है? मालिकिल कुद्दूसिल अजीजिल हकीम। अजीजुल हकीम हुवल्लज़ी बअसा फिल उम्मियीना रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। आए आप उम्मियां दे विचों, हुवल्लज़ी बाअसा फिल उम्मियीन, उम्मियां चो आए, अल्लज़ीन यत्तबिऊन अर्रसूल अन्नबिय्यल उम्मियल्लज़ी, खुद भी उम्मी, आए भी उम्मियां चो। हदीस सही बुखारी दी है, हिरज़ल लिल उम्मियीन, उम्मियां दे निगहबान बन के आए। जदों उम्मी दी निस्बत साडे वल होएगी इहदा माना अनपढ़ होएगा, जदों उम्मी दी निस्बत आमीना दे लाल वल होएगी फिर उम्मी ओनू नहीं किया जाता, इहदा माना अनपढ़ नहीं बल्कि उम्मी ओनू किया जाता है जेड़ा किसे इंसान कोलों ना पढ़िया होए, डायरेक्ट रब रहमान कोलों पढ़िया होए। ओनू की आंदे ने, बोलो, ओनू उम्मी किया जाता है। एक ना ईसाई राइटर गुजरिया माइकल हार्ट, वो भी ईसाई है, फ्रांस का मैक्रोन, जिन्हें नबी अलैहिस्सलाम दे खाकिया नू दोबारा उजागर किया है, वो भी ईसाई है कंजर। इन्ना कफैना कल मुस्तहज़ीन, अल्लाह ने महबूब जी जिहड़ा तुहाडे नाल मजाक करेगा उन्होंने मैं रब कल्ला ही काफी। ते अगे की क्या, उतुल्लिम बाद ज़ालिका ज़नीन, महबूबा क़यामत तक मैं कुरान च कानून कायम कर दिता है कि जेड़ा तेरी गुस्ताखी करेगा वो जैनियन हराम दा, ओदा बाप कोई नहीं। जनीन दा माना की है? वो अपना प्यो लभे। ते जिन्ने यूरोप के चूड़े ते ईसाई ने ना
ان ولدیت اپنی اما دی لکھتے ہیں، ابے دی نہیں لکھتے. کیوں؟ ابے دا انہوں نے پتہ ہی نہیں ساڈا ہے ہی کیڑا ہے. قیامت تک کے قانون ہے. ہمیشہ رب نے قرآن کے اندر اس آیت کو منقش کر دیتا ہے کہ قیامت تک تیری توہین کرے گا ہی ہو جنہوں اپنے پیو چ شک ہے. مائیکل ہارٹ بھی عیسائی ہے، انہیں کتاب لکھی دنیا کے 100 عظیم انسان. وہ دے فرنٹ ٹائٹل دے اتے نا انہیں نام لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. انہوں پوچھا تو عیسائی ہے بھی حضرت عیسیٰ دا نام لکھ رہا سی، تو مسلمانہ دے نبی دا نام لکھ. انہیں بڑی سونی تھلے تشریح کی تھی. انہیں کیا 99 بندیاں دی سیرت دا میں مطالعہ کیتا ہے. کسی دے 5 استاد، کسی دے 10 استاد، کسی دے 12 استاد. اندر دنیا دی ایک واحد شخصیت نبی دی ذات ہے جدا اللہ نے زمین دی دھرتی تے استاد بنایا ہی کوئی نہیں، بلکہ انہوں پوری کائنات دا استاد بنا کے بھیجے. ماشاءاللہ. میں نہ جی اخیر ہو مولا زاہد عمران حقانی صاحب تشریف لے آئے نے، موسٹ ویلکم جی. مولانا عاصم ربانی صاحب سینئر نائب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث ضلع لاہور. اجے نواں نواں ہی انہوں بنایا ہے ناظم اعلیٰ. پہلو ناظم تبلیغ سر، ہن ترقی ہو گئی ہے، شہر تو ضلع چ آ گئے. ماشاءاللہ جی ماشاءاللہ. موسٹ ویلکم جی، اہلن سہلن مرحبا جی آیا نو. اللہ تعالیٰ جی علماء دی جوانی چ علم و عمل چلا برکت عطا فرمائے. اچھی کہہ دو آمین. تو میں بات کر رہے ہیں کہ نبی علیہ السلام دا کوئی استاد نہیں، آپ پوری کائنات دے استاد بن کے آئے. اس واسطے قرآن نے کیا ہے هو الذی بعث فی الامیین، آپ نو امیاں دے وچوں بھیجیا گیا ہے. مکے چن چڑھیا جد لو ہوئی. ترجمہ کر دیا، توجہ ہے جی میرے حال بولو. مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان نے آیا. راؤ پھلیاں جاندیاں رائیانو، گلی باغ بہشت وخان نے آیا. پھسے ہوئے سن جیڑے وچ گناہاں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا نے آیا. آؤ دیو مبارکہ سانو لوگو، ساڈے سترے نصیب جگہ نے آیا. یار بابے دا ساڑھے سارے نو آواز زیادہ ہے. اللہ بابے رہا صحت دے. تو میں بات کرنا چاہنا کہ پیغمبر علیہ السلام آئے انپڑھاں دے وچوں، بھئی دی ایکو بند کرو، آئے انپڑھاں دے وچوں، ڈانگریاں دے وچوں، لیکن آپ نے قرآن پڑھا کے حدیث پڑھا کے انہاں ڈانگریاں نو مفسر قرآن بنا دیتا ہے. اور راہزن تے چور جڑے سن ڈاکو سن وہ محافظ بن گئے، جڑے زانی تے بدکار سن وہ لوکاں دیاں عزتاں دے رکھوالے بن گئے. پھر وہ جڑے بکریاں دے چرواہے سن وہ چل دے زمین تے نے، انہاں دا قدماں دا کھراک جنت جا رہے ہیں. یہ قرآن دی وجہ تو اللہ پاک نے انہاں لوکاں نو مقام دیتا ہے. تے جڑے قرآن دی لڑی چو ٹوٹ گئے وہ دنیا چ بھی مک گئے تے آخرت چ بھی مک گئے. کیونکہ نبی علیہ السلام نے فرمایا نا، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. فرمایا لوگو جڑے لوگ قرآن نو اپنے سینے نہ لا لیندے نے، اللہ پاک قرآن دی وجہ تو لوکاں نو عزتاں اور بلندیاں عطا کر دیندا ہے. آئیے اپنے بچیاں نو قرآن پڑھاؤ،
خود قرآن پڑھو. مسند ابی ہریرہ دی روایت حسن درجے دی. توجہ میرے ول. مسند ابی ہریرہ او کتاب ہے جدے اندر صرف حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں حدیثاں جمع نے. اللہ اکبر کبیرہ. حضرت ابو ہریرہ او شخصیت ہے جنہ 7 ہجری دے اندر اسلام قبول کیتا ہے اور 11 ہجری دے اندر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دنیا تو رحلت فرما گئے. حضرت ابو ہریرہ نبی علیہ السلام کو کنی دیر رہے نے 3 سال 2 مہینے. 3 سالاں دے اندر حضرت ابو ہریرہ نے 5374 حدیثاں زبانی یاد کی تھی. کنیا حدیثاں 5300 3 سالہ 3 سال 2 مہینے اینی رفاقت رہی ہے. اور ابو ہریرہ واسطے نبی علیہ السلام نے دعا کی تھی سپیشل کہ اللہ ابو ہریرہ دا حافظہ مضبوط کر دے. پھر جیڑی بات یاد کر لیندے سن ابو ہریرہ نو بھولدی نہیں سی. اور یہ بات عموماً کہندے سن مدینے دے انصاریو تساں پیلیاں واہ چھڑیاں نے کھیتی باڑی کر چھڑی. مہاجرہ نے تجارت کر چھڑی ہے. ابو ہریرہ نے نبی پاک کو حدیثاں یاد کر چھڑی. جیڑا مسئلہ صحابہ دا پھستا سی نا وہ حضرت ابو ہریرہ کو ہوندے سن. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نبی دی حدیث سنا دے مسئلہ حل ہو جاتا. ایک دن بیٹھے رہندے نے اللہ رسول منو کہ بات دی نصیحت کر دے. آپ نے فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر قرآن سکھیا کر قرآن سکھایا کر. اللہ دے رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا تے مینوں کی ملے گا. فرمایا ابو ہریرہ قرآن پڑھتا پڑھاندا دنیا تو مر جائے گا بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا. کتنے ہزار؟ 70,000 فرشتہ تیری بخشش دی دعا تیری قبر تے روزانہ کرے گا اگر تو قرآن پڑھتا پڑھاندا دنیا تو مر جائے گا. اس واسطے بچیاں نو قرآن پڑھانا کو معمولی کیس نہیں. نبی علیہ السلام دی حدیث بھی ہے کہ قرب قیامت وقت علم لغیر الدین دنیاوی تعلیم عام ہو جائے گی. ہن ویکھو اینے انگلش میڈیم سکول کھل گئے نے اونے جیگرے ساڈے بچے نہ ہن جنے انگلش میڈیم سکول نے. ہر بندہ جڑا ویلا بیٹھا سکول کھول کے بیٹھ تے سکولاں دا جڑا بھڑا حال عمران خان نے کر چھڑیا نا وہ کناں نو ہاتھ لان دے. جنہ بیچارے نے کرائے تے بلڈنگاں لے کے کھولے نے انہاں نو کرایہ تے آلریڈی پینا ہی پینا. لیکن جس بندے نو کہو بچے نو حافظ قرآن بناؤ یار اپنے بچیاں نو چھڈو جی مولوی بنا کے بھکھا مارنا کما حال اپنی ایمانداری دسو کدی کوئی مولوی بھکھا مردا ویکھیا جی؟ جدوں مولوی مرے گا نا اوور لوڈ ہو کے مرے گا یا آفر کے مرے گا. مولوی بھکھا نہیں مر سکتا. ویکھو نا چوکاں دے وچ کتے ڈاکٹر کھلوتے نے گتے لا کے ساڈیاں تنخواہاں وداؤ. کتے ٹیچر استاد جڑے نے سکولاں دے وہ جا کے اسلام آباد پہ احتجاج کرتے ہیں ساڈیاں تنخواہاں وداؤ جی سانو پکیا کرو جی. کوئی کیویں کدی مولویاں نو بھی ویکھیا جو کتے موٹر وے تے کھلوتے ہون پہ ساڈی تنخواہ وداؤ. تو ہاں مولویوں نو تنخواہ اونی کو دینی ہے نا جنی ہے. جو بیچارہ کہہ بے وداؤ تو آندے مولوی صاحب چھٹی کرو مولوی بتھیرے بولتے نہیں. ساڈے میرے استاد ہوندے سن شیخ الحدیث مولانا اعظم صاحب رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن مولوی بڑا بے وقوف ہے جڑا اگلے جمعے دی آس رکھ کے اپنی مسیت انتظامیہ دے وچوں آوندا ہے کہ میں اگلا جمعہ بھی ایتھے آن کے پڑھانا ہے. انہاں نے بڑا بے وقوف مولوی ہے کوئی پتہ نہیں انتظامیہ دا جمعے رات نوں جواب دے جن سویرے نہ ہی بولتے نہیں. لیکن علماء اور خطباء انہاں دا ادب احترام عزت توقیر ساڈے تے فرض ہے. مولانا عبداللہ ناصر رحمانی رحمہ اللہ رحمت حافظہ اللہ فرماندے ہوندے نے کہ عالم دا گوشت بڑا کڑوا ہے. جس انسان نے کسی عالم دی قدر کیتی ہوئے عالم ہوئے بعمل ہوئے نمازی یہ نہیں کہ علم ہوئے تے عمل ہوئے ہی کوئی نہ. وہ کتاباں ایویں نے جویں کہ کھوتے تے لدیاں. عالم دی قدر کیتی اور قیامت دے دن امام ابن حجر کہندے نے اللہ عالم نو جہنم دے اندر بھیجے گا جتھوں دی ننگدا جائے گا نا
जहन्नम की अग ठंडी होती जाएगी। अल्लाह कह जिन्हें तेन दुनिया च एक चाह की प्याली भी पियाई है ना, उन्होंने भी जहन्नम चो कढ़ के लाए।